السلام علیکم، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ اک امام حسین علیہ السلام سرکار دا قول اے کہ اگر زندگی دا انجام موت ای اے نا، تے فیر شہادت نالوں چنگی کوئی شے نئیں۔ جیویں کہ ابراہیم رئیسانی صاحب دنیا توں شہادت دی موت لے کے اللہ دے کول گئے نیں۔ میری گزارش اے کہ اوہناں لئی فاتحہ شریف پڑھ کے اوہناں دے بلند درجات لئی دعا کیتی جائے۔ علم تے حکمت دو چیزاں انسان دے کول ہونیاں چاہیدیاں نیں۔ علم دسدا اے کہ تساں کی کہنا اے، حکمت دسدی اے کہ تساں کدوں کہنا اے۔ ساڈے مسلماناں کول تقریباً دوویں چیزاں یا تے تھوڑیاں نیں تے یا ہے ای نئیں۔ اسرائیل نے فلسطین تے جنے ظلم کیتے سن، ہر مسلمان ایہہ گل چاہندا سی کہ اسرائیل تے حملہ کیتا جائے۔ جدوں ایران نے حملہ کیتا اے تے ساڈا علم سانوں آکھن لگ پیا کہ گل کرو، تے حکمت نے ایہہ دسیا کہ ایران دی مخالفت چ گل کرو۔ ایہہ ساڈا علم تے حکمت سی، مسلمانیت ساڈی ایہہ سی۔ اسلام دے نال ساڈی ایہہ محبت سی کہ آہندے نیں کہ دشمن دا دشمن وی دوست ہوندا اے۔ اگر ایران والے تہاڈے خیال دے مطابق، ساڈے مسلماناں دے خیال دے مطابق مسلمان نئیں وی، فیر وی اوہناں نے یہودیاں تے حملہ کیتا سی۔ سانوں چاہیدا سی اوہناں دی حمایت کردے، نہ کہ اوہناں دی مخالفت۔ ساڈی اوہدے مخالفت کرن دی وجہ توں رئیسانی صاحب دا ہیلی کاپٹر جیہڑا وے اوہ کریش کر گیا، اوہ شہید ہو گیا۔ تسی اندازہ کرو کہ ہر محب وطن دا، جیہنوں اسلام دے نال محبت اے نا، اوہدا ہیلی کاپٹر کریش ہو جاندا اے۔ ساڈی اللہ تعالیٰ نال یا اسلام دے نال اینی کو محبت اے کہ یہودیاں تے حملہ ہویا اے تے جنہاں کیتا اے اسی اوہدی مخالفت کردے ساں پئے۔ ایہہ اللہ دے نال محبت تے نہ ہوئی۔ جیہڑا سجدہ اللہ دے نال محبت توں بغیر کیتا جائے، اوہ سجدہ نئیں گنیا جاندا، اوہ انا ای گنی جاندی اے، جیویں کہ شیطان نے کیتی سی۔ خیر، اسی اپنے والا جیہڑا نا جی، اوہ پورا کر لیا سی، غداری والا کم۔ رئیسانی صاحب، دنیا توں تے سارے ای جانا وے، اوہ وی دنیا توں ٹر گئے۔ نہایت افسوس ہویا کہ اک بہادر لیڈر مسلماناں دا دنیا توں ٹر گیا وے۔ آہندے نیں کہ جس میدان دے وچ اپنے غدار ہو جان نا، اس میدان دے وچ شیر وی کتیاں توں ہار جاندا اے، جیویں کہ رئیسانی صاحب نال ہویا اے۔ ہسدے رہوو تے وسدے رہوو۔